عمر رضی اللہ عنہ دی شہادت پاک ہو گئی. شہادت تو بعد حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک دن سفر تے جا رہے نے. میں حدیث پاک دے اندر پڑھے ہیں حضرت عبداللہ بن عمر اپنی پسندیدہ سواری تے سوار سن, بہترین سواری تے سوار سن. راستے دے اندر ایک بندے دے نال ملاقات ہوئی ہے. جدوں ملاقات ہوئی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما اپنی سواری تو نیچے اتر آئے, اپنی سواری دی مہار پکڑی, اس نوجوان دے ہاتھے دے دیتی, اپنی پگ اتاری ہے اس نوجوان دے سر تے رکھ دیتی ہے. جتنے پیسے درہم و دینار کول سن اے بھی اس نوجوان دے حوالے کر دیتے نے. اس نوجوان نو روانہ کر دیتا. نال والے دوست پوچھن لگے ابن عمر اپنی پگ بھی تسا اس نوجوان نو دے دیتی ہے, اپنی سواری بھی تسا اس نوجوان نو دے دیتی ہے, تے اپنے پیسے بھی تسا اس نوجوان نو دے دیتے نے. ادھر میرے وال توجہ رکھو, میں انشاءاللہ آخری ایک اس تو بعد بات سنا کے بات ختم کرنا, لیکن کچھ سمجھانا چاہنا. حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما انہاں اپنی سواری دے دیتی, اپنی پگ دے دیتی, پیسے دے دیتے. نال والے دوست کہن لگے ابن عمر کیڑی ضرورت سی یہ چیزاں دین دی, غریب جہا بندہ سی, چند پیسے تسی انہوں دے دیندے انہیں خوش ہو جانا سی. حضرت عبداللہ بن عمر دا جواب سنو, میں اپنا موضوع سمجھانا چاہنا. سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما جواب دین لگے اصل وچ میں اپنی سواری, اپنی پگ تے پیسے اس نوجوان نو اس وجہ تو دیتے نے کیونکہ اے دا جڑا ابا ہے وہ میرے بابا عمر دا دوست سی, وہ میرے بابا عمر دا یار سی, وہ میرے بابا عمر دا تعلق دار سی. اپنے بابے دے تعلق دی وجہ تو, اپنے بابے دے یاری دی وجہ تو, اپنے بابے دی دوستی دی وجہ تو, اپنے ابو دی محبت دی وجہ تو, اپنے ابو دے پیار دی وجہ تو میں اپنی سواری بھی تحفے دے دیتی ہے, پیسے بھی تحفے دے دیتے نے, پگ بھی تحفے دے دیتی ہے. مانا سمجھ اج دی ساڈیاں اولاداں تے سکے ماں باپ نو دھکے مار دیاں نے, اج دیاں ساڈیاں اولاداں تے سکے ماں باپ نو چند ٹکیاں دی خاطر قتل کر دیندیاں نے, اج دیاں اولاداں تے ماں باپ دیاں گستاخ ہو گئیاں نے. ایک وہ بیٹا ہے جڑا اپنے ابے دی یاری دی وجہ تو اپنی سواری قربان کر رہا ہے, اپنے ابے دی یاری دی وجہ تو اپنی پگ تحفے دے رہا ہے, اپنے ابے دی یاری دی وجہ تو پیسے تحفے دے رہے ہیں. فرق کیڑی چیز ہے؟ فرق صرف تربیت ہے. اج اولاداں ماں پیو نو مار کیوں رہیاں نے؟ اساں اپنی اولاد نو پیسہ کٹھا کرنا سکھایا ہے, اساں اپنی اولاد نو مال کٹھا کرنا سکھایا ہے, اساں اپنی اولاد نو تربیت سونی نہیں دیتی.